بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین یا رب سائی کرم کمائی تے سن ساڈیاں فریاداں یا رب علی اسیں ہاں سوالی تے تو ملکاں دا والی ساڈے جائے گناہگاراں نو مولا تے تو کدے نہ موڑی خالی جے ویکھا میں اپنے عملاں والے تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھا تیری رحمت والے تے بلے ہی بلے بلے سووری اساں توبہ کیتی تے 200 واری بنی تے پھر بھی اسی ہاں توبہ کر دے یا رب ساڈی منی مکے وچ ایک سونا آیا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا او دے رتبے دیر نرالے او نہیں ویندا گورے کالے او دے رتبے دیر نرالے او نہیں ویندا گورے کالے او نہیں ویندا گورے کالے او اپنے نو رنگاں دی تکڑی اندر رنگاں دی تکڑی اندر او اپنے نو نہیں تول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا نوری خاکی کرن غلامی یوسف جیوی دین سلامی نوری خاکی کرن غلامی یوسف جیوی دین
سلامی یوسف جیوی دین سلامی ملکیڑا لا سکدا ہے ملکیڑا لا سکدا ہے ملکیڑا لا سکدا ہے اے ہو جے انمول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا سورج چن تے کل ستارے تکنا چاندے اونوں سارے سورج چن تے کل ستارے تکنا چاندے اونوں سارے تکنا چاندے اونوں سارے جس نو ویکھو جگتے اوہی جس نو ویکھو جگتے اوہی پاک نبی نو گول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا مکھ دے چانن ہون سویرے ہسدا ہندے دور ہنیرے مکھ دے چانن ہون سویرے ہسدا ہندے دور ہنیرے ہسدا ہندے دور ہنیرے کالی رات نو رنگ مل جاوے کالی رات نو رنگ مل جاوے جد زلفاں نو کھول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا یوہا لبتے ہاتھ ید اللہ یوہا لبتے ہاتھ ید اللہ قدمہ تھلے عرش مولا قدمہ تھلے عرش مولا ملکیڑا لا سکدا ہے ملکیڑا لا سکدا ہے اے ہو جے انمول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال امام الرسول ہادی کل آمینہ دے لال پیکر حسن و جمال شافی محشر ساکی کوثر نبی التوبہ و نبی الرحمہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستوں اور بزرگوں میری معززات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں رمضان المبارک دا چوتھا اور آخری جمعہ الحمدللہ ثم الحمدللہ سیدہ فرما رہے ہیں دعا کرو رمضان المبارک دے اندر جو اسی نیکیاں کیتیاں نمازاں پڑھیاں قرآن پڑھیا
تراویاں دا کیتیاں، روزے رکھے، اللہ ساڑیاں عبادتاں سخاوتاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے اللہ ساڑے سبنا واسطے ذریعہ نجات بنائے، کامیابی دا سبب بنائے۔ اچھی آمین کہہ دو۔ اور بقیہ دنہ دے اندر اللہ سانو زیادہ تو زیادہ عبادت سخاوت ریاضت کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں بڑا اہم موضوع تساں احباب دے گوش گزار کرنا چاہنا۔ اج دا موضوع ہے عقیدہ توحید۔ عقیدہ توحید اے مومن دا زیور ہے، مومن دا شنگار ہے۔ عقیدہ توحید مومن واسطے دنیا اور آخرت دی کامیابی ہے۔ ذرا غور نال توجہ نال باتاں سماعت کر دے جانا، بڑا اہم موضوع ہے۔ عقیدہ توحید مومن واسطے دنیا اور آخرت دی کامیابی ہے، اور عقیدہ توحید جنت میں جان واسطے اے چابی ہے، جنت دے دروازے دی، جنت دے گیٹ دی چابی ہے۔ اور عقیدہ توحید جیڑا ہے حضرات ذی وقار نبی پاک دے ہتھوں حوض کوثر دا جام ہے، اور عقیدہ توحید جیڑا ہے اے جنت دے دروازے دے اتے فرشتیاں دا سلام ہے۔ یعنی یہ تمام کامیابیاں عقیدہ توحید دے پیچھے نے۔ عقیدہ توحید ہوئے گا پھر اے نعمتاں بھی ملن گیاں، اے کامیابیاں بھی ملن گیاں۔ عقیدہ توحید ہوئے گا اے فرشتیاں دا سلام بھی پائے گا۔ عقیدہ توحید ہوئے گا نبی پاک دے ہتھوں جامع کوثر بھی ملے گا۔ عقیدہ توحید ہوئے گا ادھے کول سمجھو جنت دی چابی ہوئے گی۔ حضرات ذی وقار، عقیدہ توحید اللہ ذو الجلال والاکرام دی ایسی نعمت ہے میرے دوستو، میرے بزرگوں، اور دنیا تے ایسی کوئی نعمت ہی نہیں، ایسی نعمت ہے عقیدہ توحید۔ حضرات ذی وقار خوش نصیب خوش قسمت و بندے جنہاں نو اللہ نے عقیدہ توحید جیسی دولت نال مالا مال فرما دیتا۔ میرے دوستو، میرے بزرگوں، عقیدہ توحید نہیں تے تیرا دامن جیڑا ہے وہ کامیابی تو بھی فارغ ہے، وہ حضرات ذی وقار جنت تو بھی فارغ ہے۔ عقیدہ توحید جیڑا ہے ایدے تو بغیر کوئی عمل بھی اللہ دے ہاں قابل قبول نہیں۔ اسی روزے رکھنے ہاں، نمازاں پڑھنے ہاں، قرآن پڑھنے ہاں، صدقہ و خیرات کرنے ہاں، لیکن ایدی قبولیت واسطے شرط کی ہے کہ ساڑھے دل دن عقیدہ توحید ہونا چاہیے دائے۔ جے دل تیرا عقیدہ توحید تو خالی ہے پھر میرے دوستو جنہیں مرضی نیک عمل کری جائیے، نمازاں، قرآن، روزے، حج، زکاتاں، صدقہ خیرات جو مرضی کرتے رہو، جے عقیدہ توحید نہیں پھر کوئی عمل بھی اللہ دے ہاں قابل قبول نہیں۔ اے میں نہیں کہہ رہا، متا سمجھو کہ میں خطابت جوش جو بات کہہ رہا نہیں، اے بات میں نہیں کہہ رہا، اے بات اللہ دا قرآن کہہ رہا۔ فرمایا قیامت والے دن کچھ ایسے لوگ اللہ دے دربار چون گے جڑے نمازاں پڑھ پڑھ کے تھک کے چور ہوئے ہون گے، جڑے قرآن پڑھ پڑھ کے تھک کے چور ہوئے ہون گے، زکاتاں دتیاں ہون گیاں، حج کیتے ہون گے، عمرے کیتے ہون گے، سخاوتاں کیتیاں ہون گیاں، صدقہ و خیرات دی انتہائی کوئی نہیں، لیکن قیامت والے دن ایک کوئی آواز پائے گی، عاملۃ الناصبہ، سورۃ الغاشیہ 30واں پارہ، جا کے گھر جا کے ترجمے والا قرآن پڑھ کے دیکھ لیا جے۔ اس آیت دا مطلب کی ہے عاملۃ الناصبہ دا بلڈوزر وجے گا، تمام اعمال ضائع کر دیتے جان گے۔ جی عقیدہ توحید نہیں پھر اللہ دے ہاں کوئی عمل بھی قابل قبول نہیں۔ عقیدہ توحید ہوئے گا تیرا چھوٹا عمل بھی اللہ دے ہاں بہت بڑی کامیابی دا ضامن بن جائے گا۔ جی عقیدہ توحید نہیں، عمل کر کر کے احد پہاڑ جنہیں کھڑے کر دے لیکن تیرا عمل اللہ دے ہاں رائی دے دانے دے برابر بھی حیثیت حامل نہیں۔ کیوں عقیدہ توحید نہیں؟ جی عقیدہ توحید ہوئے گا عمل چھوٹا جہاں بھی کریں گا اللہ ذو الجلال دی قسمیں اللہ قبول فرما لوے گا۔ عقیدہ توحید ہونا ضروری ہے۔ آئیے ذرا غور کرتے جانا، توجہ فرماندے جانا میرے دوستو، میرے بزرگوں، عقیدہ توحید کتنا ضروری ہے۔
عقیدہ توحید جڑا ہے وہ انسان دی کامیابی واسطے کتنا ضروری ہے ذرا غور کرتے جانا عقیدہ توحید جڑا ہے میرے دوستو میرے بزرگوں ایک کامیابی دی ضمانت ہے ایک کامرانی دی ضمانت ہے ایک جنت دی ضمانت ہے ذرا غور کرتے جانا عقیدہ توحید ہوئے گا چھوٹے چھوٹے عمل بھی اللہ دے ہاں قابل قبول ہوں گے یہ عقیدہ توحید نہیں ہوئے گا پھر بڑے بڑے پہاڑ کھڑے کر دے بڑیاں بڑیاں نیکیاں کر لے لیکن تیرا کوئی عمل بھی اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے گا حضرات زیوکار قرآن پاک دے اگر پڑھیا جائے قرآن پاک دا مطالعہ کیتا جائے تو تیسرے پارے دی آخری آیت دا مطلب ہے بندہ ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اگر مشرک میری زمین نو سونے نال بھی بھر دوے یعنی جتنی زمین ہے اتنا سونا میری راہ خرچ کر دوے لیکن اے دا سونا بھی اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے گا کیونکہ اے دے کو عقیدہ توحید نہیں اس واسطے عقیدہ توحید ہوئے گا پھر کامیابیاں مل جان گیاں یہ عقیدہ توحید نہیں تیرا دامن جڑا ہے اگر عقیدہ توحید تو خالی ہے پھر میرے دوستو میرے بزرگوں کوئی عمل بھی اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے گا اس واسطے عقیدہ توحید نو اپناؤ اور عقیدہ توحید بناؤ آئیے ذرا غور کرتے جانا عقیدہ توحید دی اہمیت کی ہے اللہ ذوالجلال والاکرام نے 18ویں پر اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے 18 نبیاں دا ذکر کیتا 18 نبیاں دا ذکر کر کے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اگر 18 میرے نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دے اعمال بھی ضائع کر دیندا حالانکہ میرے دوستو نبی شرک کر نہیں سکدا نبی دی ذات شرک نہیں کر سکتی تے جڑا شرک کرے وہ نبی نہیں ہو سکتا نبی پاک اللہ دے نبی پاک نے وہ شرک نہیں کر سکتے لیکن جڑا شرک کرے وہ نبی نہیں ہو سکتا اللہ نے اپنے قرآن اپنے نبی نو ڈائریکٹ مخاطب فرمایا اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَلَوْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ سونیا اگر تسی بھی میری ذات نہ شرک کرو میں تہاڈے اعمال بھی ضائع کر دواں میرے دوستو میرے بزرگوں کیا اللہ دے نبی اللہ دی ذات نہ شرک کر سکتے ہیں نہیں کر سکتے اللہ ذوالجلال والاکرام مخاطب میرے نبی نو نے لیکن سبق مینو تینو دیتا جا رہا اللہ عقیدہ توحید سمجھا رہے نے اللہ فرما رہے نے اور زور دے دے کے فرما رہے نے سونیا انہاں لوکاں نو دس دیو اگر تہاڈی ذات بھی میری ذات نہ شرک کرے میں تہاڈے اعمال بھی ضائع کر دواں گا اوے نبیاں دی ذات کنی بلند و بالا ہے کنی اونچی ہے نبیاں دی ذات اللہ دی ذات نال شرک کرے انہاں دے اعمال ضائع جے میں تو اللہ دی ذات نہ شرک کریے تے میں تو کس باغ دی مولی اللہ ذوالجلال والاکرام نے اتنی سختی نال اعلان کر دیتا کہ عقیدہ توحید اتنا ضروری ہے اگر نبیاں دی ذات بھی اللہ ذوالجلال والاکرام دی ذات نہ شرک کرے حضرات زیوکار نبیاں دے اعمال بھی ضائع کر دیتے جان گے آئیے ذرا غور کیجیے عقیدہ توحید کتنی بڑی نعمت ہے قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار ایک بندہ آئے گا اللہ ذوالجلال والاکرام انہوں اپنے کول بلان گے اللہ انہوں اپنی رحمت دی بکل چ لے لین گے اللہ انہوں کہن گے میرے بندے اے گناہ کیتا ہی اے چپ ہوئے گا اللہ کہن گے اے باپ کیتا ہی اے چپ ہے اللہ ذوالجلال والاکرام فرمان گے تیرے باپ نے نہیں ویکھیا تیری ماں نے نہیں ویکھیا تیرے استاد نے نہیں ویکھیا تیرے بڑے بھائی نے نہیں ویکھیا لیکن جدوں تو گناہ کردا رہیا میں تینوں ویندا رہیا میں تینوں ویکھیا ہی اے کہے گا اللہ میرے کول گناہ ہو گئے نے اللہ میرے کول غلطیاں ہو گئیاں نے تے اللہ ذوالجلال والاکرام پتہ کی کہن گے اللہ بڑی محبت نال کہن گے میرے بندے جے تیرے کولوں ہو گئیاں نے تے جا میں اپنی رحمت دی قلم پھیر کے تیری زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے نے کیوں اے دے کول عقیدہ توحید دی دولت موجود عقیدہ توحید ہوئے گا اللہ فرماندے نے میرے بندے اگر تو زمین و آسمان دا خلا نیکیاں نال بھر کے لے آویں لیکن اے دے اندر جے شرک دی ملاوٹ ہوئے گی میں ساریاں نیکیاں ضائع کر دواں گا لیکن اے دے برعکس اگر زمین و آسمان دا خلا گناہاں نال بھر کے لے آویں لیکن اے دے اندر شرک دی آمیزش نہ ہوئے اے دے اندر شرک دی ملاوٹ نہ ہوئے میں غفور الرحیم میں چاہواں تیری زندگی دے سارے گناہ معاف کر کے میں تینوں اپنی جنت دا مالک بنا دواں پتہ یہ لگدا ہے عقیدہ توحید دا ہونا ضروری ہے عقیدہ توحید نہیں تے میرے دوستو میرے بزرگوں کامیابی نہیں کامرانی نہیں آئیے ذرا غور کرتے جانا ذرا توجہ فرماتے جانا اللہ ذوالجلال والاکرام نے عقیدہ توحید میں تینوں سمجھا دیتا اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو فرمایا قل هو اللہ احد اللہ
अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। अल्लाह दी जात वाहिद है, ओदा कोई शरीक नहीं, ना वो किसी दे विचों पैदा होया है ना कोई ओदे विचों पैदा होया है। वो अजल तो अकल्ला है ते अब तक अकल्ला रहेगा, ओदा कोई साथी नहीं, ओदा कोई हमसर नहीं। ऐ ज़मीन व आसमान दा निज़ाम बनान दे अंदर ओदा कोई साथी नहीं, ओदा कोई शरीक नहीं। मेरे दोस्तों मेरे बुजुर्गों, एक अकीदा है, एक अकद है ते एक अकीदत है। अकीदा की है? अकीदा है वे असी कलमा पढ़ के अल्लाह जुल जलाले वाली कलाम दे नाल एक गंढ मार लईए, असी अल्लाह दे नाल एक वादा कर लिया है, ला इलाहा इल्लल्लाह, असी वादा कर लिया अल्लाह तेरे अलावा कोई मबूद नहीं, अल्लाह तू कल्ला है, तेरे अलावा कोई सजदे दे लायक नहीं। ये अकीदा है। ते अकद की है? अकद अकीदे दे विचों है। अकद ए वे कि किसे मर्द दा किसे औरत नाल दुनिया ते निकाह हो जाए, उन्होंने कहते ने फलां दा फलां नाल अकद हो गया है, यानी फलां दी फलां नाल गंढ बज गई है, ये अकद हो गया है। मेरे दोस्तों मेरे बुजुर्गों, जेदा जमीन ते तेरे नाल अकद होया है, तू एक वारा नहीं खांदा, तेनू ये शरीक वारा नहीं खांदा। हजराते जीवकार बंदा जितना मर्जी गया गुजरिया होए, कोई औरत भी एक गवारा नहीं करदी कि मेरे खामद नाल कोई और औरत होए, वो किसी और नाल निकाह कर लवे। यानी औरत जेड़ी है वो अपने बिस्तर ते किसी और नू बर्दाश्त नहीं करदी, मर्द अपने बिस्तर ते किसी और नू बर्दाश्त नहीं करदा, अपनी इस अकद दे अंदर किसी नू बर्दाश्त नहीं करदा। आसमान तो आवाज आउंदी है, जिहदे नाल तेरा अकद होया है, जिहदे नाल तेरी गंढ वजी है अकद दे नाल, तेनू जमीन ते शरीक वारा नहीं खांदा, मैनू आसमान ते शरीक वारा नहीं खांदा। मेरे नाल अकीदे दी गंढ मारी है, जे तू जमीन ते शरीक वारा नहीं खांदा, तेनू तू जमीन ते शरीक तेनू वारा नहीं खांदा, फिर मैनू आसमाने बरी ते मैनू अर्शे बरी ते शरीक वारा किवें खा सकदा है। हजराते जीवकार बंदा गैरतमंद होए ते बंदा अपने घर आवे, घर दे अंदर कोई और मौजूद होए ते बंदे दी गैरत गवारा नहीं करदी। ते हजराते जीवकार अर्शा वाला रब जेड़ा है ना, अर्शा वाला खुदा जेड़ा है वो बड़ियां गैरतां वाला है। हजराते जीवकार जमाने दे अंदर अल्लाह जैसी गैरत वाला कोई नहीं, ते अल्लाह नू ओदा शरीक किवें वारा खा सकदा है। अल्लाह जुल जलाले वाली कलाम ने इसे वास्ते ही फरमा दिता। अल्लाह जुल जलाले वाली कलाम फरमांदे ने, सोने अपनी जुबाने नबूवत चों ऐलान कर दियो, फरमाया कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तुतिल मुल्का मन तशा व तंज़िउल मुल्का मिम्मन तशा व तुइज़्ज़ु मन तशा व तुज़िल्लु मन तशा बियदिकल खैर इन्नका अला कुल्लि शैइन कदीर। हजराते जीवकार जरा तवज्जो फरमांदे जाना, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया क़यामत दा दिन होएगा, अल्लाह जुल जलाले वाल इकराम मैनू एक मौका अता फरमानगे, मैं अपनी उम्मत वास्ते दुआ करांगा और ऐसियां दुआवां करांगा जिहड़ियां अल्लाह मैनू क़यामत वाले दिन ही दसेगा। यानी नबी पाक फरमांदे ने अल्लाह ने हर नबी नू एक दुआ दिती सी, अल्लाह ने एक दुआ दिती सी जिहड़ी अल्लाह ने जरूर कबूल करनी सी। हर नबी ने जल्दी कर लई, वो दुआ मंग लई, लेकिन मैं दुआ नहीं मंगी, मैं वो दुआ अपनी उम्मत वास्ते संभाल के रखी है। मैं क़यामत वाले दिन अल्लाह दे कोलों वो दुआ करांगा, मैं अपना सर जिहड़ा है अल्लाह दे अर्श दे पाए दे नाल रख दवांगा, मैं अपना सर सजदे अंदर रख दवांगा, मैं अल्लाह कोलों दुआवां करांगा, अपनी उम्मत दे हक दे अंदर शिफात करांगा। अल्लाह मेरी दुआ मन के मेरी उम्मत दा अक्सर हिस्सा जन्नती बना देगा। लेकिन अल्लाह दे नबी फरमांदे ने जेड़ा बंदा शिरक करने वाला है, अकीदा है तो ही तो बगैर आएगा, फरमाया मेरी सिफारिश ओदे हक अंदर कबूल नहीं की जाएगी। हजराते ज़ीवकार नबी पाक दे हथों जामे कौसर मिलना है, अकीदा है तौहीद दी वजह तो मिलना है, जन्नत मिलनी है अकीदा है तौहीद दी वजह तो मिलनी है, जन्नत दे दरवाज़ियां ते फरिश्तियां दा सलाम मिलना है, अकीदा है तौहीद दी वजह तो मिलना
ہے، نبی پاک علیہ السلام دی شفاعت ملنی ہے، عقیدہ توحید دی وجہ تو ملنی ہے۔ اسے واسطے اللہ ذوالجلال والاکرام اپنی بڑائی بیان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے قل اللہم مالک الملک تؤتی الملک ممن تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ حضرات زیوکار اللہ ذوالجلال فرما رہے ہیں او اللہ جنوں چاہے بادشاہیاں عطا کر دوے، جدے کولوں چاہے بادشاہیاں کھو لوے، او جنوں چاہے تھوڑی بادشاہی عطا کر دوے، جنوں چاہے زیادہ بادشاہی عطا کر دے، جدے کولوں چاہے بادشاہی کھو لوے۔ او عرشاں والا رب جنوں چاہے ذلت دے دوے، جنوں چاہے عزت دے دوے، او جو چاہے پیدا کر سکتا ہے، انہوں کوئی پچھن والا نہیں۔ حضرات زیوکار زمین تے بھی اس مالک دی بادشاہی ہے، قیامت والے دن بھی کوئی اللہ دی بادشاہی ہوئے گی۔ قیامت والے دن اللہ ذوالجلال ستے زمینانو ستے اسمانانو اپنی چھوٹی انگل تے لپیٹ لوے گا تے اللہ ذوالجلال اعلان کرنگے لے اج کون ہے اج دے دن دا بادشاہ، اج دے دن دا بادشاہ کون ہے؟ کتے نے دنیا دے بڑے بڑے حکمران، کتے نے میرے قانونانو بدلن والے، کتے نے میری شریعت نو بدلن والے؟ حضرات زیوکار اللہ ذوالجلال والاکرام 7 دن تک اے اعلان کرتے رہن گے کتے نے دنیا دے بادشاہ، کوئی آواز نہیں آئے گی، کسے پاسے کوئی پکارا بلند نہیں ہوئے گا، آخر اللہ خود ہی کہن گے للہ الواحد القہار، اج دے دن دا میں ہی بادشاہ ہاں، اج دے دن دا کوئی بادشاہ نہیں، میں کلا ہی بادشاہ ہاں۔ اس واسطے میرے دوستوں میرے بزرگوں اے اللہ دی مرضی، اللہ جو چاہے پیدا کر دوے، اللہ دیاں مرضیاں نے، اللہ دی مرضی ہے میرے دوستوں میرے بزرگوں، اللہ چاہے تے کلیاں بیٹیاں عطا کر دے وے، اللہ چاہے تے کلے بیٹے عطا کر دوے، اللہ چاہے تے رلویاں بارشاں با دوے۔ ایک کوئی ماں دے 2 بیٹے نے، ایک کوئی باپ دے 2 بیٹے نے، ایک دے کروں رزق مکدا ہی نہیں، ایک دے کروں لبدا ہی نہیں۔ اے اللہ دی قدرت ویکھ لو میرے دوستو میرے بزرگو، او جنوں چاہے جنہ چاہے عطا کر دوے، او دی بادشاہی اندر نہ کوئی شریک ہے، نہ او دی ذات وچ کوئی شریک ہے تے نہ او دی صفات وچ کوئی شریک ہے۔ اللہ جنوں چاہے جنہ چاہے عطا کر دوے، او دیاں بادشاہیاں نے، ایک دے کروں رزق لبدا ہی نہیں، ایک دے کروں مکدا ہی نہیں، ایک نو پتہ ہی نہیں میری بادشاہی کنی ہے، میرے کول خزانے کنے نے، میرا بینک بیلنس کنا ہے، تے ایک دے گھر پتہ ہی نہیں شام دی روٹی پکنی ہے کہ نہیں پکنی۔ اسے واسطے تے صاحب کہہ گئے نے 2 پرانے ماں پہ ہو جائے، ایک مشرک ایک موحد اے اللہ دی قدرت ہے۔ ایک کوئی باپ دے 2 بیٹے نے، ایک اللہ دے در تے سر جھکاندا ہے، ایک عقیدہ توحید تے پکا ہے پاویں جان چلی جائے، تے دوسرا جناب مزاراں درباراں تے جا کے سر جھکاندا پھردا ہے، ڈھیریاں تے جا کے سر جھکاندا پھردا ہے، اے حجرہ تے شجرہ دے سامنے سر جھکاندا پھردا ہے۔ 2 پرانے ماں پہ ہو جائے، ایک مشرک ایک موحد ایک مندہ کئی خداوانو، ایک آکھے اللہ واحد ایک غازیت مجاہد ایک آکھے اللہ واحد ایک بزدل تے ڈر پوک بڑا، ایک غازیت مجاہد ایک بدتاں تو مر جاندے نے، ایک سنتاں اتوں کٹے نے، ہے اکوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، کتے ویل نہیں ملدا بدیاں تو کتے نیکیاں کر دے تھک دے نہیں، کتے کچھ نہیں کر دے کمب دے نے، کتے کر دے نے پر چک دے نہیں، کتے شکر زبانی مشکل ہے، کتے سجدے پے ہوئے اک دے نہیں، کتے پال کتے مال پر آیا چھٹ دے نہیں، کتے مال پر آیا تک دے نہیں، کتے سچے سرے
आउंदे नहीं किते झूठे ही पाउंदे रट्टे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। है इको ही वल अंगूरां दी कुछ मिठे ने कुछ खट्टे ने। किते चेहरे चो करदे ने किते रंग ही रहिंदे उड्डे ने। किते पीरी विच जवान दिसन किते विच जवानी बुढ़े ने। किते टांगियां जोगे पैसे नहीं किते चढ़ जहाजी उड्डे ने। किते हुक्म चलांदे फिरदे ने किते खांदे फिरदे ठुड्डे ने। किते अगले डंग दी मिलदी नहीं किते देंदे फिरदे छड्डे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। हजरात ज़ीवकार अल्लाह दुल जलाले वल इकराम दा ना जात विच कोई शरीक है ना अल्लाह दी सफात विच कोई शरीक है। असी अल्लाह दी जात दे अंदर शरीक ते नहीं बनाए, लेकिन अज साडे मुआशरे अंदर वेख लो अल्लाह दी सफात अंदर कितने शरीक बनाए ने। और अकीदा ये वे कि हजरात ज़ीवकार जे क्या जाए कि मक्के दे मुशरक भी अल्लाह दी जात नू मनदे सन। जवाब मिलता है अल्लाह नू नहीं सी मनदे। हालांकि कुरान कह रहा है मक्के दे मुशरक जो कि कायनात दे बदतरीन मुशरक सन वो अल्लाह नू मनदे सन। लेकिन मेरे दोस्तों मेरे बुजुर्गों ये कहंदे सी कि ये जेड़े साडे बुजुर्ग ने ये जेड़े साडे बनाए हुए मबूद ने अल्लाह दे हाँ साडे सिफारशी ने। यानी वो मिसाल देंदे सी कोठे ते चढ़ना होए ते पौड़ी जरूरी है। हाँ हाँ मैं भी मानना वा कोठे ते चढ़ना होए ते पौड़ी जरूरी है, पर पौड़ी शिरक व बिदअत वाली नहीं, पौड़ी कुरान और सुन्नत वाली होनी चाहिए। यानी अल्लाह दी जात तक पहुंचण वास्ते पौड़ी नबी पाक दी सुन्नत होनी चाहिए, नबी पाक दी हदीस होनी चाहिए। क्या नबी पाक दी हदीस ते अमल कीतियां बंदा रब तक नहीं पहुंच सकता? क्या पैगंबर दी सुन्नत ते अमल करन दी वजह तो बंदा रब तक नहीं पहुंच सकता? क्या कुरान पढ़न दी वजह तो बंदा रब तक नहीं पहुंच सकता? कुरान पढ़ो हदीस पढ़ो पैगंबर दी सुन्नत ते अमल करो रब तक पहुंच जावांगे, रब दी पहचान मिल जाएगी। मेरे दोस्तों मेरे बुजुर्गों इस वास्ते ये जो असी मिसालां देने आ ये मिसालां फिट नहीं होंदियां। मक्के वाले भी अल्लाह नू मनदे सन। अल्लाह फरमांदे ने सोहणिया इन्हां नू पुछो मींह कौन पाउंदा है? मक्के वाले आंदे ने अल्लाह पाउंदा है। सोहणिया इन्हां नू पुछो आसमान किने बनाए ने? मक्के वाले कहंदे ने अल्लाह ने बनाए ने। सोहणिया इन्हां नू पुछो जमीन किने बनाई है? मक्के वाले कहंदे ने अल्लाह ने बनाई है। यानी वो अल्लाह नू मनदे सी लेकिन अल्लाह दे नाल अपने बाबियां नू अपने बुजुर्गां नू शरीक बनांदे सन। वो पुत्तर दियां मूर्तियां नू शरीक बनांदे सन। मेरे दोस्तों मेरे बुजुर्गों जे अज असी भी ये अकीदा रखिए अल्लाह दी जात मौजूद है, अल्लाह भी सब कुछ करता है, लेकिन फलां भी दाता है, फलां भी दस्तगीर है, फलां भी गौसे आजम है। मेरे दोस्तों मेरे बुजुर्गों एदा नाम ही शिरक है। ये अकीदा नहीं रखना। अकीदा की है कि ना ओदी जात विच कोई शरीक है ते ना ओदी सफात विच कोई शरीक है। आइए जरा गौर करते जाना। ये अकीदा अपने कोलों में पेश नहीं कर रहा बल्कि अकीदा कुरान ते हदीस दा है। जरा गौर करते जाना गौसे आजम कौन है, यानी सारे तो बड़ा मदद करने वाला कौन है, ये भी कुरान ने मैनू तेनू दस दिता है। अल्लाह जुल जलाले वल इकराम फरमांदे ने सोने ऐलान कर दियो अम्मन युजीबुल मुज़्तर्रा इज़ा दाऊ व यक्शिफु सुआ व यजअलुकुम खुलफा अल अर्ज़ अइलाहुम अल्लाह कलीलम मा तज़क्करून। हुण जरा गौर करते जाना अकीदा तौहीद जेड़ा है इनू समझदे जाना। गौसे आजम किनू आंदे ने? जेड़ा सब तो बड़ा मदद करने वाला कोई ना, सब तो बड़ा मदद करने वाला होए हजराते ज़ीवकार अल्लाह जुल जलाले वल इकराम सब तो ज्यादा सब तो बड़े मदद करने वाले ने। क्यों? कुरान कह रहा है अल्लाह फरमांदे ने जदों कोई मजबूर बंदा उन्होंने पुकारदा है, किसी परेशानी दे अंदर किसी दुख दे अंदर उन्होंने पुकारदा है ते कौन है जेड़ा ओदियां परेशानियां दूर करदा है? कौन है जेड़ा उन्होंने दुखां विचों कढदा है? अइलाहुम्मा अल्लाह कलीलम मा तज़क्करून। फरमाया अल्लाह दी जात ही है
جو مشکلاں وچوں کر دی ہے، لیکن تھوڑے ہی لوگ سمجھدار نے، تھوڑے ہی لوگ سمجھدے نے۔ آؤ نا میں ایک مثال دے کے سمجھاندا چلا جاواں۔ حضرات ذی وقار ایک بندہ جو کہ تانگے دا کام کردا سی، یعنی تانگا گھوڑا پچھلے زمانے اے سواری ہوندی سی، وہ جناب خچر دے اتے سواریاں لے کے دور دراز علاقے اندر جاندا، ایک اڈے اتے کھڑا ہے تے ایک سواری دے کول آوندی ہے، اے جڑی سواری ہے کہن لگی میں فلاں جگہ تے جانا ہے، انہیں اپنی خچر دے اتے نو بٹھا لے آئے، رستے تے پہ جاندے نے، جدوں چرستہ آیا نا چوک آیا، اے جڑا بندہ ہے سواری والا یعنی کوچوان کہن لگا میں ایس رستے تے جانا ہے، رستہ آسان ہے، وہ جڑی سواری آئی سی کہن لگا نہیں میں ایس رستے نو جانا ہے، جدوں چل پیندے نے چل دیاں رستے دے اندر جنگل آ جاندا ہے، اے بڑا حیران تے پریشان ہے، اے کوچوان جڑا ہے اے بڑا پریشان ہو جاندا ہے، جدوں جنگل دے اندر قدم رکھیا ہر پاسے لاشاں بکھریاں پیاں نے، لاشاں دے ڈیر لگے ہوئے نے، بڑی سمیل آ رہی ہے، ہن اے جڑی سواری ہے انہیں کوچوان نو تھلے لا لے آئے، کہن لگا جو کچھ تیرے کل موجود ہے سارا کچھ میرے حوالے کر دے، ساریاں چیزاں میرے حوالے کر دے، انہیں جناب سارا مال کڈیا دے حوالے کر دیتا، کہن لگا ہن تیار ہو جا میں تینوں قتل کر دینا ہے، میں تینوں چھڑنا نہیں، اے ویکھلا کنیاں لاشاں پیاں نے، انہاں کولوں میں مال بھی کھو لیا ہے تے میں انہاں نوں قتل بھی کر دیتا ہے، میں تیرے کولوں مال بھی کھو لینا ہے تینوں قتل بھی کر دینا ہے، اے کہن لگا مال لے لیا سواری بھی لے لا پر مینوں جان دے مینوں نہ قتل کری، کہن لگا نہیں میرا ایک قانون ہے، میرا ایک قانون ہے کہ میں قتل کر دینا وا، کہن لگا جے تو مینوں قتل کرنا ہی ہے تے پھر مینوں 2 نفل پڑھ لین دے، 2 رکعتاں پڑھ لین دے، حضرات ذی وقار 2 رکعتاں پڑھن دی اجازت مل جاندی ہے، 2 رکعتاں پڑھن لگ پیندا ہے تے انہاں 2 رکعتاں دے اندر ایہو یاد بڑی جاندا امن یجیب مضطر اذا دعا، کیڑا ہے جڑا مجبور دیاں گلاں نوں سندا ہے، کیڑا ہے جڑا مجبور دیاں پکاراں نوں سندا ہے، ایہو یاد ذہن دے اندر آ جاندی ہے پڑھی جاندا ہے، میرے دوستو میرے بزرگو ادھروں سلام پھیرے آئے، ایک قتل کرن واسطے اگے آن لگدا ہے، ایک گھوڑا سوار دوڑ کے آوندا ہے، اس بندے دے پیٹ اندر خنجر ماردا ہے، اینوں قتل کر دیندا ہے، جڑا قتل کرن والا سی اونوں قتل کر دیتا تے جڑا بندہ زمین تے بیٹھا ہے نفل پڑھن دے آئے اونوں اٹھا کے کھڑا کر دیندا ہے، واپس جان لگا انہیں آواز ماری اللہ والیا میں تینوں جاندا نہیں، انہاں جنگلاں دے اندر تینوں کیویں پتہ لگا کہ میں مشکل وچ پھنس گیا ہاں، ایتھے تے کوئی سنن والا نہیں، کوئی فریاد رس نہیں، ہن ایتھے تینوں میرا پتہ کنے دسے آئے، اے کہن لگا جنوں پکاردا رہیا ہے، جنوں نماز وچ سوردا رہیا ہے، مینوں اس رب نے تیری مدد واسطے بھیجیا، اینوں کہندے نے غوث اعظم، حضرات ذی وقار ایتھے اللہ ذوالجلال والاکرام نے ایدی مدد کر کے دکھا دیتی ہے، اے مجبور تے بے بس لاچار ہے، انہیں اللہ نو پکاریا تے مدد کنے کیتی ہے، عرش والے رب نے کیتی ہے، وہ کہنے لگا مینوں اسے رب نے بھیجیا ہے جنوں تو بلایا سی، حضرات ذی وقار اسے واسطے میں دعوت فکر دینا چاہنا، آؤ ایک اللہ نو غوث اعظم تسلیم کر لو، اپنا عقیدہ پختہ کر لو کہ غوث اعظم اگر ہے عرشہ دے، حضرات ذی وقار غوث اعظم اللہ دی ذات ہے، امام اعظم مصطفیٰ دی ذات ہے، حضرات ذی وقار میں یہی دعوت دینا چاہنا میرے دوستو میرے بزرگو، امام اعظم مصطفیٰ دی ذات ہے، غوث اعظم ایک خدا دی ذات ہے، اگر میرا تیرا اے عقیدہ بن جائے تے میرے دوستو میرے بزرگو کامیابیاں تے کامرانیاں ساڈا مقدر بن جان گیاں، ہن آئیے ذرا غور کیجئے داتا کون ہے، اساں داتا بھی اللہ تو علاوہ بنا لینے، داتا دا مطلب دین والا، میں عقیدہ قرآن وچوں پیش کردہ جاواں، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور، جنہیں زمینہ پیدا کیتیاں نے، جنہیں آسمان پیدا کیتے نے، او جو چاہے پیدا کر دے وے، چاہے بیٹا دے دوے چاہے بیٹی دے دوے، چاہے تے کچھ بھی نہ دوے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا،
چاہے اللہ رلویاں بارشاں پا دوے تے چاہے اللہ کسے نو اونجی بانج کر دوے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عقیمہ دا مطلب ہے عقیمہ دا ماوی اور مفہوم اے وے بندہ بھی تندرست ہے عورت بھی تندرست ہے یعنی دوویں جی انہاں نو بیماری کوئی نہیں لیکن اس کے باوجود اللہ نے انہاں دی گود خالی رکھی ہے اللہ نے انہاں نو باندھ کر دیتا ہے او دیاں قدرتاں نے او دیاں مرضیاں نے او جنوں چاہے عطا کر دوے تے جنوں چاہے نہ عطا کرے او تیاں دے وے پت دے وے اس دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا او لاکھ پاویں ہی جوان دے موتی رولنے اے سارے اختیار میرے اللہ کولنے کیوں بندیا تو رب نالوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں بندیا تو رب نالوں ناتا توڑیا اور جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے اے سارے اختیار میرے اللہ کول نے میرے دوستوں میرے بزرگوں اگر اللہ ایک نعمت کھولوے ہاتھ کھولوے پیر کھولوے میرے دوستوں دنیا دی کوئی طاقت بھی تینوں ہاتھ نہیں عطا کر سکتی جے اللہ اکھاں دی بینائی تیرے کولوں کھولوے دنیا دی کوئی طاقت بھی تینوں اکھاں دی بینائی عطا نہیں کر سکتے حضرات زیوکار میں اسے واسطے دے کہیں ناواں تیاں پت دیندہ اے رب سونا قرآن دی آیتاں دا ترجمہ ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا و تیاں پت دیندہ رب سونا تے ان گنت زار نالے مال دے وے لوکی پتران دے مونو سیک دینے تے او صرف تیاں ہی دے کے ٹال دے وے کتے پت بھی نہیں کتے دی بھی نہیں دوہاں جیانو کر بے حال دے وے کتے اولاداں دے کے کھو لیندہ کتے اولاداں دے کے کھو لیندہ سگوں لامبو گلے جڑے بال دے وے کتے کوئی نہیں کھان ہنڈان والا تے دولت میندے وانگ پئی برس دیئے کتے کوئی نہیں کھان ہنڈان والا تے دولت میندے وانگ پئی برس دیئے کتے ہیریاں جائی اولاد ویکھی کتے ہیریاں جائی اولاد ویکھی تے پئی ٹکر دے پورے نو ترس دیئے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور حضرات زیوکار اگے مشکل کشا اسا اللہ دی ذات تو علاوہ مشکل کشا بھی بنا لے میرے دوستوں میرے بزرگوں اگر اللہ دی ذات تو علاوہ پکے عقیدے نال اسی کسے نو مشکل کشا کواں گے چاہے وہ نبی دی ذات ہوئے چاہے وہ ولی دی ذات ہوئے چاہے پیر دی ذات ہوئے چاہے پیغمبر دی ذات ہوئے جی اللہ تو علاوہ یا عقیدہ رکھاں گے کہ کوئی اور بھی مشکل کشا ہے پھر اسی شرک دا ارتکاب کر بیٹھاں گے اے میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا اللہ ذوالجلال والاکرام فرمان دینے سونے اعلان کر دے ہو وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے سونے اگر تانوں کوئی تکلیف پہنچے تے کون ہے تواڈیاں تکلیفاں دور کرن والا کون ہے تواڈیاں پریشانیاں دور کرن والا تے اگے حضرات زیوکار گنج بخش کون ہے گنج بخش دے بارے اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہا ہے گنج بخش دا میں نے خزانے دے
دین والا تے خزانے دین والا کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اللہ فرمان دینے وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، وہ زمین و آسمان دے خزانے کے دے کول نے، زمین و آسمان دے خزانے آدیاں چابیاں کے دے کول نے۔ میرے دوستوں میرے بزرگوں وہ اللہ دے کول نے، داتا بھی اللہ ہے، گنج بخش بھی اللہ ہے، غریب نواز بھی اللہ ہے، مشکل کشا بھی اللہ ہے، غوث اعظم بھی اللہ ہے۔ میرے دوستوں میرے بزرگوں نظر و نیاز بھی اللہ دے نام دی دیتی جائے گی۔ اللہ تو علاوہ اگر کسے دے نام دی نظر و نیاز دیتی جائے گی میرے دوستوں میرے بزرگوں عقیدے دا بیڑا غرق ہو جائے گا۔ ہاں اسی یہ مثال دینے ہیں، لو جی اسی فلاں کم کرنے ہیں، فلاں دے نام دی نظر و نیاز دینے، عقیدت دی وجہ تو عقیدت نے عقیدے دا بیڑا غرق کر دیتا۔ اے میرا تیرا ہی نہیں بلکہ پچھلیاں امتاں دے بیڑے غرق کیتے نے، یہ عقیدت نے کیتے نے۔ یہودیاں نے کیا عزیر اللہ دا بیٹا ہے، انہوں نے پوچھا گیا تسی عزیر نو اللہ دا بیٹا کیوں آندے ہو، اللہ دا حصہ کیوں آندے ہو؟ اگو جواب ملتا ہے سانو عقیدت ہی بڑی ہے، اسی عقیدت دی وجہ تو اللہ دا بیٹا آنے ہاں۔ عیسائیاں نو آکھیا تسی مریم نو اللہ دی بیوی آندے ہو، حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا آندے ہو، کیوں آندے ہو؟ آندے نے اسی محبت دی وجہ تو آنے ہاں، عقیدت دی وجہ تو آنے ہاں۔ میرے دوستوں میرے بزرگوں جویں بندے نو اپنی ماں نال بڑی عقیدت ہے، اپنی بیوی نال بڑی عقیدت ہے، بندہ اپنی ماں نو بیوی کہے گا میرے دوستوں میرے بزرگوں بیڑا غرق ہو جائے گا۔ بیوی نو ماں کہے گا عقیدہ ایدہ جناب عقد ختم ہو جائے گا۔ اسی طرح اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جے بیوی نو ماں کہن دے نال تیرے عقد دا بیڑا غرق ہو جاندا ہے، اسی طرح میری ذات تو علاوہ کسے نو مشکل کشا کہن دے نال، کسے نو حاجت روا کہن دے نال تیرے عقیدے دا بیڑا غرق ہو جائے گا۔ اس واسطے میرے دوستوں میرے بزرگوں عقیدے دا بیڑا غرق نہیں کرنا، عقیدت دے اندر آ کے ہاں اللہ دی ذات اپنی جگہ ہے، میرے مصطفیٰ دی ذات اپنی جگہ ہے، ولیاں پیغمبران دی ذات اپنی اپنی جگہ ہے، ہر کسی دا اپنا اپنا مقام ہے۔ آئیے ذرا غور کیجئے، ذرا توجہ فرمان دے جانا، نظر و نیاز بھی اللہ دے نام دی دینی ہے۔ میرے پاک پیغمبر اسلام نے فرمایا، نبی پاک فرمان دے نے دو بندے جا رہے نے، چل دیاں رستے دے اندر کچھ مجاور بیٹھے نے اپنی مورتی لے کے، ایک بزرگ دی مورتی بنائی ہے تے کچھ مجاور بیٹھے نے رستہ روک کے، تے او جیڑا بھی بندہ مسافر ہوندا ہے اونوں آندے نے ایس ساڈے بزرگ دے نام دا چڑھاوا چڑھاویں گا تے تینوں جان دواں گے وگرنہ تینوں مار دواں گے۔ دو بندے آ رہے نے انہاں نوں بھی رستہ روک لے آئے، کہن لگے ساڈے بزرگ دے نام دا چڑھاوا چڑھا کے نظر و نیاز دے کے جائیں گا تے تینوں جان دواں گے۔ ایک کہن لگا میں تے نہیں چڑھاوا چڑھانا کیونکہ میرے کول تے چیز ہی کوئی نہیں۔ وہ کہن لگے چاہے مکھی مار کے چڑھاوا چڑھا دے تے پھر بھی اسی تینوں جان دواں گے وگرنہ تینوں اس تو بغیر اسی جان نہیں دینا۔ ایک کہن لگا چلو مکھی دی کیڑی گل ہے، مکھی مار کے چڑھاوا چڑھایا تے چلا جاندا ہے۔ تے دوسرے دا عقیدہ بڑا پختہ سی، کہن لگا ایک تے میں اللہ دی مخلوق تے ظلم کراں، بے گناہ مکھی نو ماراں، تے دوسرا میں اللہ دی ذات نال شرک کراں، میں کسے غیر دے نام دا چڑھاوا چڑھاواں، میں یہ کام نہیں کرنا۔ حضرات زیوکار انہوں مار دیتا جاندا ہے، قتل کر دیتا جاندا ہے۔ میرے آقا فرماندے نے میں جنت دیاں سیراں کر دیاں ویکھیا جنہیں اپنی جان قربان کر دیتی ہے پر غیر اللہ دے نام دی نظر و نیاز نہیں دیتی، اپنی جان قربان کر دیتی ہے پر غیر اللہ دے نام دا چڑھاوا نہیں چڑھایا۔ میں انہوں جنت وچ موجاں مان دیاں ویکھیا تے جنہیں اپنی جان بچا کے اپنا ایمان فروخت کر دیتا ہے، یعنی اللہ دی ذات نال شرک کیتا، مکھی دا چڑھاوا چڑھا دیتا۔ میرے نبی فرماندے نے میں جہنم اندر سڑدا ویکھ کے آیا ہاں۔ اس واسطے میرے دوستوں میرے بزرگوں اے عقیدہ بنا لو کہ داتا بھی اللہ دی ذات ہے، مشکل کشا بھی اللہ دی ذات ہے۔ ذرا توجہ فرماندے جانا، غور کر دے جانا، او خالق سارے جگ دا اے، او دے در تو سب کچھ لبدا اے، انہوں خالق ہونا پھبدا اے، او سے دئی سب پہ سارے نے۔ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے، سبحان اللہ قدرت دے عجب نظارے نے۔ سارے جگ دا داتا کلا اے، او دا ڈیرا عرش معلا اے، جنہ پھڑ لیا اس دا پلا اے، او
لگ گئے پار کنارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے کتے بلبل باغ بگیچے نے کتے کادے سبز گلیچے نے کتے کلیاں اوپر نیچے نے خوشبو نل مہکن سارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے او دا جاری لنگر کھانا او تو منگدا کل زمانہ او دا شانتا شہانہ او دے درد منگتے سارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے ایک ہور بولے آتے اپنی بولی سمجھا گیا فرماندے نے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں ایک سنن والا ہے سب دیاں بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں اللہ فرماندے نے اگر ساری دنیا میرے کولوں بیک وقت میرے کولوں اپنی اپنی خواہش دے مطابق منگن تے اپنی بولیاں چ منگن فرمایا میں سارے آنوں عطا بھی کر دواں گا تے میرے خزانے وچ اینی کمی بھی پیدا نہیں ہوئے گی جویں سمندر وچ سوئی ڈبو کے باہر کڈ لو جنہ پانی سوئی دے نال لگے گا فرمایا میرے خزانے وچ اینی کمی بھی نہیں آئے گی میرے دوستو میرے بزرگو آج اسی کسے کو سوال کرنے ہاں ساڈی پتہ نہیں انہوں بولی بھی آؤندی ہے کہ نہیں اسی جائیے وہ جاندیاں نوں ستا ہوئے لیکن اللہ دی ذات کیڑی ذات ہے اسی جدوں جائیے جویں چاہیے جس زبان تے چاہیے او دے کولوں منگیے او سوندا بھی نہیں حضرات زیوکار انہوں نیند بھی نہیں ہوندی انہوں اونگ بھی نہیں ہوندی انہوں جدوں بھی پکاریں گا وہ تیریاں دعاواں نوں سنے گا چاہے تو کس بولی دے اندر بھی دے کولوں مانگ لویں موسیٰ علیہ السلام اللہ نوں آندے نے اللہ کیا تو سوندا نہیں تینوں نیند نہیں ہوندی اللہ نے 2 بوتلاں جناب موسیٰ علیہ السلام نوں دے دتیاں موسیٰ علیہ السلام نے 2 بوتلاں پھڑیاں نیند آئی بوتل زمین تے گری ٹوٹ گئی اللہ ٹوٹ گئی ہے اللہ فرماندے نے موسیٰ تو 2 بوتلاں پھڑیاں تینوں نیند آئی ہے تیرے کو بوتل ٹوٹ گئی ہے میں ساری کائنات دا رب ہاں میں ساری کائنات دا داتا ساری کائنات دا پالنہار ہاں جے میں سو جاواں پھر ساری دنیا دا نظام تباہ و برباد ہو جائے جے میں سو جاندا تے میرے آدم دی دعا کون سندا اوے موسیٰ جے میں سو جاندا میرے عیسیٰ دی دعا کون سندا اوے موسیٰ جے میں سو جاندا پھر میرے یوسف دی دعا خوہ وچ کون سندا اوے موسیٰ جے میں سو جاندا میرے یعقوب دے درد کون دور کردا اوے موسیٰ جے میں سو جاندا اگ دی چکھا دے اندر میرے ابراہیم دیاں دعاواں کون سندا موسیٰ جے میں سو جاندا ساری کائنات دا نظام درم و برم ہو جاندا یہ قرآن کہہ رہا اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات و ما فی الارض اس واسطے میرے دوستو او دے کولوں منگیے جیڑا سوندا ہی نہیں جیڑا آپ اپنے بندیاں نوں آوازاں مار کے آندا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے کوئی ہے جڑا آپ آوازاں مار کے دوے اسی کسے دے دروازے تے ایک واری جاواں گے دوجی واری جاواں گے او اگوں گاڑیاں کڈن شروع کر دوے گا حضرات زیور کارو کہے گا تینوں میرا ہی دروازہ لبدا ہے فلاں کو جا کے منگ لے فلاں کو منگ لے اسی بندہ بندے کولوں منگدا ہے تے بندہ پریشان ہو جاندا ہے جے اس مالک دے کولوں نہ منگیے تے او مالک ناراض ہو جاندا ہے او کہندا ہے میرے کولوں منگو آندا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے کیوں غیران دے بوئے جانا ہے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ اوے مینوں ملن دا لگدا کرایا نہیں
میں کوئی دور محل بنایا نہیں. کسے دربار تے جائیں گا, کسے مزار تے جائیں گا, کرایہ لا کے جائیں گا, اپنی جیب وچ جیب خرچ پا کے جائیں گا. لیکن اللہ آندے نے مینوں ملن واسطے کتے جان دی بھی لوڑ نہیں, جیب وچ ٹکا بھی نہ ہوئے تاں بھی کوئی مسئلہ نہیں, کپڑے تیرے پھٹے پرانے نے, پیراں وچ جُتی کوئی نہیں, پراگندہ بالے تو میرے دروازے تے آ جا, کتے کسے بھی بہ کے میرے کولوں منگ لے, جتھے منگے گا میں تینوں اوتھے ہی عطا کر دواں گا. حضرات ذیوقار اللہ آندے نے اوے مینوں ملن دا لگدا کرایا نہیں, میں کوئی دور محل بنایا نہیں, اوتھے چوکیدار بٹھایا نہیں. پڑھو لا الہ الا اللہ, خالی ہاتھ آویں جھولی بھر دیواں, تینوں مال اولاد تے زر دیواں, تیری ہر مشکل حل کر دیواں. پڑھو لا الہ الا اللہ. آ دیکھتے سینا جنہاں نے اس عرشاں والے رب کو منگے آئے انہاں دا عقیدہ کی, اج میرا تیرا عقیدہ کی ہے لیکن اللہ دے نبیاں دا عقیدہ کی ہے. آئیے ذرا غور کر دے جانا, میں یہ عقیدہ پیش کرنا چاہنا. جناب آدم علیہ السلام نو مشکل آئی ہے تے کنوں پکارے آئے, حالانکہ ساڈا ساریاں دا باپ ہے, اسی او دی اولاد ہاں, تے ساڈے باپ نے کنوں پکارے آئے تے اسی کنوں پکارنے آ, اسی حاجت روا تے مشکل کشا تے داتا کنوں آنے آ, لیکن ساڈے باپ نے کنوں سمجھے آئے. حضرت آدم علیہ السلام مشکل وچ پر جاندے نے, بی بی حوا کتے, حضرت آدم علیہ السلام کتے نے, دوویں آپس میں بچھڑ جاندے نے. تے جناب حضرت آدم علیہ السلام جبل رحمت تے چڑھے نے, او پہاڑ جنہ حاجیاں نے ویکھیا ہے, جبل رحمت تے چڑھ جاندے نے تے دعا کی کردے نے, ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا, اللہ اسی اپنی جان سے ظلم کر لیا, اللہ سانوں معاف کر دے. حضرات بابے آدم نے منگیا تے عرشاں والے رب کولوں منگیا, اللہ نے پھر دعاواں قبول فرما کے دوویں میاں بیوی نو ملا دیتا ہے. اللہ نے مشکل آسان کر دتیاں نے. حضرت ابراہیم علیہ السلام اگ دے اندر چلے جاندے نے, تے اگ دے اندر جدوں پہنچے آسمان تو فرشتہ آیا ہے, کہن لگا اللہ دے خلیل مینوں حکم دیو میں زمین نو آسمان تے لے جاواں تے زمین اینو سٹ دواں, مودیاں کر کے سٹ دواں, سب کچھ تباہ و برباد کر دواں. تے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے نہیں میرا رب مینوں ویندا ہے. ایک ہور فرشتہ آیا, کہن لگا جے کہو تے میں میਂਹ پا دواں. تے جناب ابراہیم علیہ السلام فرماندے نے کیا میرا رب مینوں ویندا ہے کہ نہیں ویندا؟ فرشتے جواب دیندے نے عرشاں والا رب دیکھدا ہے. فرمایا پھر او ضرور میری مدد فرمائے گا. اگ دے اندر جناب ابراہیم علیہ السلام نے کی کیا, اللہ تو آسمان تے کلا میں زمین تے کلا. اللہ سونیا جی اج مینوں تو ڈائریکٹ نہ بچایا, اللہ تیری ذات, اللہ تو رب جھوٹا ہو جائے گا, اج مینوں بچا کے دکھا دے. اللہ نے بغیر اسباب تو بچایا. میرے دوستو میرے بزرگوں, اللہ نے بغیر اسباب تو بچا کے دکھا دیتا. اللہ نے ڈائریکٹ اگ نو حکم دیتا. اللہ فرماندے نے وَقُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ, اے اگ میرے ابراہیم واسطے ٹھنڈی ہو جا. ہن جناب ابراہیم علیہ السلام دی ذات کنی اونچی ہے میرے دوستو, 80,000 نبیاں دا باپ, 80,000 نبیاں دا باپ. تو تے ولیاں دی گل کرنا ہے, تو تے پیراں دی گل کرنا ہے, میں آنا 80,000 پیغمبراں دا باپ ہے, نبیاں دا باپ ہے. تے انہیں بھی منگے آئے تے عرش والے رب کولوں منگے آئے. حضرات ذیوقار سے واسطے میں آنا, داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں, ایک سنن والا ہے, ایک سنن والا ہے سب دیاں بولیاں. داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں, مولا تیری شان نرالی, نبی ولی سب تیرے سوالی. جیڑا تیرے
در تے آوے کدے نہ جاوے او خالی منگتے فقیراں دیاں منگتے فقیراں دیاں پردائے جولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں تیری اس ذات دی خاطر دکھ اسیں جر دے رہے ہیں تیری ذات دی خاطر اسیں دکھ بڑے ہے جر دے رہے ہیں اللہ ملیا دوارا تیرا اللہ ملیا دوارا تیرا جدوں اکھاں کھولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں اس واسطے میرے دوستوں میرے بزرگوں جی میں پہلے عرض کیتا ہے عقیدہ توحید نہیں تیرے سارے اعمال برباد کر دیتے جان گے یعنی قبولیت واسطے تمام اعمال دی قبولیت واسطے عقیدہ توحید دا ہونا ضروری ہے اللہ دی ذات وچ بھی کسے نو شریک نہیں بنانا تے اللہ دی صفات وچ بھی کسے نو شریک نہیں بنانا میرے دوستوں میرے بزرگوں او عرشاں والا داتا او خالق اپنی ذات وچ بھی کلا ہے او اپنی صفات وچ بھی کلا ہے یعنی داتا مشکل کشا حاجت روا گنج بخش غریب نواز لجپال اے ساریاں میرے مالک دیاں صفتاں نے اے میرے مالک دیاں صفات نے تے انہاں دے وچ کسے نو شریک نہیں بنانا اے دا نام عقیدہ توحید ہے اگر عقیدہ توحید نہ ہویا تیریاں نمازاں بھی بیکار تیرے حج بھی بیکار تیریاں زکاتاں بھی بیکار تیرا صدقہ خیرات بھی بیکار سارے عمال برباد کر دیتے جان گے اور آواز آئے گی عاملۃ ناصبہ تیرے کوئی عمل بھی اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے کیونکہ تیرے کو عقیدہ توحید موجود نسی اس واسطے میرے دوستوں میرے بزرگوں عقیدہ توحید مضبوط کرنا ہے یہ بنیادی چیز ہے اگر عقیدہ توحید نہیں تو پھر کوئی چیز نہیں ساریاں نعمتاں تو بڑی نعمت عقیدہ توحید ہے ہاتھ نہیں تے گزارا ہو جائے گا پیر نہیں تے گزارا ہو جائے گا اکھاں دی دولت نہیں تے گزارا ہو جائے گا میرے دوستوں میرے بزرگوں تیرے کول اے بصارت نہیں کرنا دی گزارا ہو جائے گا یہ ساریاں نعمتاں بھی نہ ہون گزارا ہو جائے گا پر جے عقیدہ توحید نہیں تے پھر قطن گزارا نہیں ہونا آسمان تو آواز آئے گی میرے بندے جتنیاں مرضی نیکیاں لے کے آ جا وہ پہاڑ جنہ سونا خرچ کر کے آ جا جے تیرے عمال وچ شرک دی امیزش ہوئی میں نیکیاں برباد کر دواں گا تے میں تینوں جہنم تین واصل کر دواں گا میرے دوستوں میرے بزرگوں اگر عقیدہ توحید موجود ہے گناہگار بندے نے اللہ ذوالجلال والاکرام نے معاف کرنا ہے کیونکہ وہ غفور الرحیم ہے انہیں معاف کرنا ہے وہ غفار ہے وہ ستار ہے انہیں معاف کرنا ہی کرنا ہے میرے دوستوں نبی پاک نے فرمایا جس بندے نے اللہ دی ذات نال شرک نہ کیتا وہ اپنے گناہاں دی وجہ تو جہنم سے چلا بھی گیا تے کچھ دیر تو بعد اللہ انہوں پاک تے صاف کر کے اللہ تندرست کر کے وہ دی سزا انہوں دے کے اللہ پھر جنت دا داخلہ عطا کر دوے گا لیکن جنہیں اللہ دی ذات نال شرک کیتا وہ دا بوہ چھڑ کے غیر دے بوئے تے گیا میرے دوستوں میرے بزرگوں وہ ہمیشہ جہنم اندر رہن گے اللہ دے کو دعائے اللہ سانو عقیدہ توحید سمجھن دی اللہ دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے بسم اللہ الرحمن